وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين. رب هب لي من الصالحين. فبشرناه بغلام حليم. سامعین محترم، اللہ رب رحمان دی توفیق نال اللہ دے گھر دے اندر خطبہ جمعہ دی سماعت اور نماز دی ادائیگی واسطے حاضری ہے. اللہ قبول و منظور فرمائے. حسب روٹین میں اللہ دے حضور دعا گو ہاں. برکت والا دن ہے، مقدس و مبارک مقام ہے. قبولیت دے اوقات اور گھڑیاں نے. اللہ تعالی سانو سب نو پریشانیاں، دکھاں، غماں، آزمائشاں تو ہر قسم دی بے راہ روی، بے دینی، بے اتفاقی، ناچاکی، بے برکتی تو محفوظ فرمائے. اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نل سانو سب نو عزت والی، وقار والی، توبہ استغفار والی، ذکر اذکار والی، نیک اولاد، رزق حلال، اتفاق و اتحاد، صلہ رحمی، اخوت، محبت، بھائی چارہ،
شفقت و اخلاق، برکت و رحمت، تندرستی، صحت اور ایمان دی سلامتی والی اللہ زندگی نصیب فرمائے۔ ذوالحج دا مہینہ تاریخی لحاظ نل بڑی شان و شوکت، بڑی اہمیت دا حامل ہے۔ دین اسلام دے بڑے اہم معاملات، ایمان والیاں دی عبادات اور چند ایک تاریخ ساز فقید المثال تاریخ اسلام دا، دین اسلام دا مرکز و محور ایسے حامل واقعات دا تعلق، یعنی عظیم عبادت حج دا عمل، عظیم الشان قربانی دا عمل، والفجر ولیال عشر دے حامل اے ایام، اے 10 دن ذوالحجہ دے بڑی برکت والے، بڑی عظمت والے، بڑی شان والے اور قبولیت دی کڑیاں اور اوقات والے۔ یقیناً ساتھی مسلمان مرد و خواتین احباب ان دنوں کوشش کر رہے ہوں گے، تکبیرات، تسجیلات، اللہ دی بڑائی، کبریائی، درود دی تسبیحاں، قرآن دی تلاوت، نوافل، نفلی روزے، خصوصاً 9 تاریخ دا بڑی عظمت اور شان والا المعروف حج دا روزہ، اللہ ان سارے اعمال دی توفیق دے۔ یہ بڑی بڑی عبادات دا تعلق اس سے ذوالحجہ دے مہینے نال ہے، تو موقع دی مناسبت نال چونکہ قربانی دی آمد ہے، ہر ایک دا شوق ہوندا ہے، چاہ ہوندا ہے، جذبہ ہوندا ہے کہ اسی قربانی کریے۔ اللہ ہر ایک نو توفیق دے، اللہ ہر ایک نو ہمت عطا فرمائے۔ حضرت مولانا سلیمان شاکر صاحب خطیب مسجد ہادہ، بانی مسجد ہادہ، محتمم ادارہ ہادہ تشریف فرمانے، الحمدللہ مسلسل اللہ دی توفیق نل تبلیغ دے سلسلے جاری و ساری رکھے ہوئے نے۔ ماشاءاللہ تبلیغ دے نال نال تصنیف دے بھی الحمدللہ معاملات، بڑی ایک اچھی کتاب ہے جو انہوں نے دیکھی، اللہ پاک کو کاوش قبول فرمائے۔ باوجود تکلیف دے میں پھر بھی دیکھا ہے کہ وہ متحرک نے دینی معاملات دے اندر۔ اللہ صحت کاملہ، نافعہ، شافعہ نصیب فرمائے، اور پہلے تو بڑھ کے اللہ دین حنیف دی خدمت دی توفیق نصیب فرمائے۔ اللہ ہر شر تو بچائے، نظر بد تو بچائے۔ جنہ دوستوں نے ابتدا دے ٹیکا لے لیا نا، وہ ذرا مہربانی کر کے اگے آؤ، اے نوجوان خصوصاً، کوئی بڑھا بندہ بزرگ ہے تو وہ احترام ہے، کوئی مریض ہے مجبوری ہے کوئی بات نہیں، لیکن آج جڑے ساتھی پیچھے پیچھے چلے گئے نا، اگر آ سکتے ہو اگے تو تشریف لے آؤ۔ خطیب دے سامنے بیٹھنا، حلقہ تبلیغ بنانا، ممبر دے قریب قریب بیٹھنا، یہ بھی ایک الگ ثواب، اجر، مرتبہ اور مقام ہے۔ نماز دے واسطے نا جویں جویں دوست آئے نے اللہ دے گھر وچ حاضریاں لگ گئیاں، خطیب نے خطبہ شروع کیتا، فرشتے نے اپنے رجسٹر بند کر لے رہے، درجہ بدرجہ جویں کو آئے گا، جذبے دے مطابق، وقت دے مطابق، حاضری دے مطابق ثواب ملے گا۔ اللہ دی رحمت دے دریا ٹھاٹھا مار رہے ہیں، اللہ نے پتہ نہیں کنا کنا اجر دے دینا ہے۔ اللہ اکبر۔ اللہ تے ہمیشہ حسن ظن ہونا چاہیے کہ اللہ بہت اچھا معاملہ فرمان گے۔ اللہ نے پیارا سمجھے ہے، توفیق دیتی ہے، اس لائق سمجھے ہے، اللہ نے اپنے عظیم گھر دے اندر بلایا ہے۔ ایک کڈی بڑی خوش قسمتی ہے۔ اللہ سب نو توفیق دے، سب دی قسمت جگا دے، سب دا نصیبہ ہریا بھریا فرمائے، جڑے محروم نے اللہ محرومیاں دور کر دے۔
تو قربانی دی نسبت نال یاد دہانی واسطے، جذبات نو نکھارن واسطے، احساس نو زندہ کرن واسطے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام، توجہ فرمانا، اللہ نے ایویں ایڈا وڈا مقام، مرتبہ، عزت، وقار، شان اور شوکت اور جلالت اور رہندی دنیا تک تذکرہ عطا نہیں فرما دیتا، اے مفت وچ نہیں ملیا۔ اللہ نے قربانی دے تذکرے سورہ صافات وچ فرمایا نا، وَتَرَكْنَا عَلَيْهِمْ فِي الْآخِرِينَ سلام سلام علی ابراہیم، اے میرے ابراہیم علیہ السلام، اے میرے پیارے پیغمبر، اے میرے پیارے محبوب نبی، میں توانو عزت و عظمت رہندی دنیا تک عطا کیتی ہے، قیامت تک امت مصطفیٰ آئے گی تے اپنی خصوصی عبادت نماز دے تشہد دے اندر تہاڈا تذکرہ ہوئے گا، درود ابراہیمی پڑھیا جائے گا۔ میں تہاڈیاں محبتاں دی وجہ تو، دین حنیف دے واسطے قربانیاں دی وجہ تو، کفر دے نال ٹکرا جان دی وجہ تو، اللہ دی خاطر اپنی گھر نو قربان کرنا، اولاد نو قربان کرنا، بیوی بچے نو قربان کرنا، اپنے وطن دیس نو قربان کرنا، اللہ اللہ، اے قربانیاں دا بدلہ ثمر ہے کہ قیامت تک واسطے میں تواڈے تذکرائے خیر نو عام کر دیتا ہے تے قائم فرما دیتا ہے۔ کڈی وڈی گل ہے۔ اور میں ایک دن غور کر رہا سا، دیکھو اللہ نو جناب ابراہیم علیہ السلام دی عادات، محبتاں، انہاں دی قربانیاں اس قدر پسند آئیاں کہ امت محمدیہ دے مومنین، مسلمین، مخلصین، نمازی حضرات جنہوں نے نماز دے اندر تشہد درود پڑھنا ہے، اللہ نے اس درود دا نام درود ابراہیمی رکھ دیتا ہے۔ کس قدر مقام ہے۔ تو بھائیو، ابراہیم علیہ السلام نو ایویں عظمت مرتبہ نہیں ملیا، بڑی بڑی قربانیاں اور بڑے بڑے ازمائشاں دے پہاڑ انہوں نے عبور کیتے نے، جو بھی مسئلہ آیا عرض کیتی سرے تسلیم خم ہے جو مزاج یار میں آئے، اللہ جی تہاڈا حکم ہے، میرا کام ہے مننا۔ اللہ اکبر۔ ایک وقت آیا جناب ابراہیم علیہ السلام گھر دے وچ لڑکپن عمر، آنکھ کھولی، بت خانے بت کدے دیکھے، اللہ پاک دی جنہ نے اگے جا کے نبی بننا ہوندا ہے، اللہ دی انہاں نو تھاپڑا ہوندی ہے، یعنی اللہ دی طرفوں عنایات ہوندیاں نے، بچپن چوئی انہاں دی اصلاح دے معاملات ہوندے نے۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے نال بڑے بڑے انوکھے، عجیب و غریب، چکرا دین والے، حیران کر دین والے سوالات کیتے۔ ابا جی اینا بتانو کیوں بنان دے ہو؟ کہ جی اینا دی پوجا کرنی ہے، اینا دا رب کون ہے؟ اینا دا میں آذر رب ہاں۔ ابا آذر تیرا رب کون ہے؟ میرا رب نمرود ہے۔ نمرود دا رب کون ہے؟ آخر تے فَبُہِتَ الَّذِي کَفَرَ، کافر دی بس ہو جانی سی، مشرک دی
मत मारी हुंदी है। मुशरक नूं अगे गल नहीं आनी सी ते रह की जाना सी। इलाहुकुम इलाहुम वाहिदुन ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। उथों भी कामयाब होए, बाप ने क्या करो निकल जा। इब्राहिम कहने लगे कोई बात नहीं, अल्लाह दी खातर दीन हक दी खातर मैनू घर छड़ना भी मंजूर है। एक वक्त आया कि कौम दे नाल मुकाबला होया, जनाब इब्राहिम डट गए। फिर एक वक्त आया पूरी कौम अल कुफ्र मिल्लतुम वाहिदा, पूरा कुफर जमा हो गया कि इब्राहिम नू जला दो। आप ही कहते ने आंदे ने ये साडे रब्बा नू इंज जांदा है ते दलाइल नहीं सन, दलाइल नहीं सन, लड़न ते आ गए कि इनू मार मुकाओ, ए रोड़ा रस्ते चो हटा दो। अज जिवें अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर उलमाए हक दे बारे जहर उगलिया जा रहे हैं, इंशाअल्लाह ए प्रोपगंडे उलमाए हक दे साबित कदमां दे अंदर कमजोरी और जुम्बश पैदा कर सकते? इंशाअल्लाह नहीं कर सकते। अपने असलाफ की तरह साडे उलमाए हक आज भी और अगे चल के क़यामत तक इंशाअल्लाह दीन हक दा बरमला बयान और ऐलान करते रहनगे। अहले बैत नाल मुहब्बत दा इजहार और पैरा देंदे रहनगे। सहाबा दी अजमत और तौकीर और इज्जत और वकार दे झंडे लहराते रहनगे, क्योंकि साडे मसलक दी ए पहचान है कि असी मुहिब्बे मुस्तफा वां, असी मुहिब्बे सहाबा वां, असी मुहिब्बे अहले बैत हां। कहो इंशाअल्लाह। अल्लाह उलमाए हक दी हिफाजत फरमाए, उलमाए अहले सुन्नत दी हिफाजत फरमाए, उलमाए इस्लाम दी हिफाजत फरमाए। तो भाइयों, जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम एक वक्त आया पूरा कुफर जमा हो गया, चीखा तैयार की थी कि इब्राहीम नू जला दो, साड़ दो। ऐ गौर करना, जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम एक मरतबा ना सहाबा बैठे हुए सन, अल्लाह के नबी को सवाल किया कि अल्लाह के महबूब है कुर्बानी कैसा अमल है? आपने फरमाया सुन्नत अबीकुम इब्राहीम, ये तुहाडे बाप जद्दुल अंबिया जनाब इब्राहीम नबी दी सुन्नत है। जिस किसी दी रीत सुन्नत आदत अमल नू अपनाया जाए तो वो अमल उदों तक कबूल नहीं होता जिदों तक उस सुन्नत तरीके अमल वाले मूजिद बानी दे अकीदे और नजरिए नू ना अपनाया जाए। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ए गौर करना, काफरा ने चीखा तैयार की थी। इमाम बगवी रहमहुल्लाह ने मालिमुत तंजील च लिखा है, इमाम जौजी अलैहि रहमा ने ज़ादुल मसीर फिल्म तफसीर अरबी च भी लिखा है कि इन्नी चीखा दी अग जबरदस्त और तलख सी कि वो चीखा दी अग दे ऊपरों फजा च आसमान तक कोई परिंदा भी गुजरदा ते ओदे सेक ते तपश नाल झुलस के विच डिग पैंदा। लेकिन जनाब इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह दा शेर, तौहीद दा शेर, बिल्कुल मुतमईन खड़ा है, बिल्कुल मुतमईन खड़ा है। फरिश्तियां च हलचल मची, ये भी अल्लाह पाक दा एक तरीका कार है बंदे दे ईमान नू परखन दा, ईमान नू चमकान दा, तयक्कुन भरोसे और तवक्कल नू मजबूत करन दा। फरिश्ता आया हवा दा, जी हुक्म दो इब्राहीम असी इंज कर देने। एक फरिश्ता आया, अगर तुसी कहो असी दो पहाड़ां च रख के इन्हां काफरां नू पीस के ते आटा बना देने। अल्लाह अल्लाह, किसे फरिश्ते ने
इंज पेशकश की अगर तुसी इब्राहिम जी हुक्म देवो मैं इन्हां सारियां नू इंज उठा के समुंदर च फेंक देवां। जनाब इब्राहिम अलैहिस्सलाम दा अकीदा देखो, फरमांदे ने ओ जिंदे तुसी भेजे होए हो मैनू दसो मैनू मेरा अल्लाह जलील मैनू मेरा रब्बे जलील देख रहा है कि नहीं? कहंदे जी हाँ हाँ देख रहा है। जनाब इब्राहिम फरमांदे ने तुसी हट जाओ, मैनू गैर अल्लाह किसे दी मदद इआनत और नुसरत दी जरूरत नहीं। अज रब्बे जलील जाने या इब्राहिम खलील जाने। अग बलीता कई कई को तक बलिया गिरद चौफेरा कोई ना खौफ ख्याल नबी नू धन रसूला जेरा। जनाब इब्राहिम अलैहिस्सलाम चूंकि तौहीद वाले सन, तवक्कल वाले सन, ईमान वाले सन, अल्लाह वाले सन, तयक्कुन वाले सन, रब दे भरोसा वाले सन। अल्लाह अल्लाह जदों काफरां ने सारियां तैयारियां कर लईयां, जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने एक ऐलान कीता, अपने अकीदे दा इजहार कीता, रहंदी दुनिया तक आने वाले इंसानां नूं सबक रहनुमाई दी, कुर्बानी करने वाले खसूसी एक गाइड की, रहनुमाई की। कुर्बानी करने वाले हो ताड़ा ये अकीदा होएगा तो कुर्बानी कबूल होएगी, क्योंकि कुर्बानी जनाब इब्राहिम दी सुन्नत है। उन्होंने बेटा अल्लाह दी राह विच कुर्बान कीता है, ये उन्हां दी याद नूं ताज़ा करना है। इस वास्ते कुर्बानी जनाब इब्राहिम दी सुन्नत नूं अल्लाह अल्लाह अदाया जा रहा है, दोहराया जा रहा है। अकीदा भी जनाब इब्राहिम दा अपनाना होएगा। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान कीता, कहंदे ने फरमाया हस्बी अल्लाह व निअमल वकील व निअमल मौला व निअमन नसीर। मेरा अल्लाह मैनू काफी, मेरा अल्लाह बोलो सारे मेरा अल्लाह मैनू काफी है। जदों ये अकीदा होवे, ऐलान हो जावे, नजरिया बन जाए, फिर गैर अल्लाह के सारे महल और शिरक दी सारियां मड़ियां बर्बाद हो जांदियां ने। कल्ले अल्लाह दे कोलों हर चीज दे होन दी उम्मीद लग जाती है और गैर अल्लाह तो कुछ ना होन दा अकीदा कायम हो जाता है। और आज मेरे भाई सामीन मोहतरम, मर्दो खवातीन अहबाब सारे ए अकीदा नजरिया सबक याद दहानी अपने दिलो दिमाग विच लैके जाओ। मेरी दिली दुआ है अल्लाह तुहानू सब नू कुर्बानियां दी तौफीक नसीब फरमाए। जिन्हां दा होण तक इरादा नहीं भी मजबूरियां ने, क्यों जी मोहतरम हमजा साहब, मजबूरियां ने। अल्लाह अपने गैब दे खजानियां च उन्हां दी भी मदद फरमा दे, अल्लाह सबाब पैदा फरमा देवे, अल्लाह वसाइल पैदा फरमा देवे। इंशाअल्लाह अकीदा ठीक होएगा ते कुर्बानी दे बाल भी तुलनगे, खून दे बदले, खुरां दे बदले, चमड़े दे बदले। इंशाअल्लाह हर अंग अंग जोड़ जोड़ दे बदले अजर सवाब ते अजमत ते बुलंदी इंशाअल्लाह मिलेगी। जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने एक ऐलान बरमला कीता, भला की ऐलान कीता? आंदे ने फरिश्ते ओ हट जाओ, मैनू अल्लाह तो इलावा किसे दी लोड़ नहीं, मैं रब तो इलावा किसे वाल वेंदा ही नहीं, मैं रब तो इलावा किसे नू पुकारदा ही नहीं, मैं रब तो इलावा किसे दी मदद दा सोचदा ही नहीं, क्योंकि मेरा अकीदा मेरा मौला हाजिर नाजिर। सुभान अल्लाह, मेरा मौला हाजिर नाजिर रखन मारन वाला
پھر میں کیوں کر غیراں اگے، پھر میں کیوں کر غیراں اگے کرا بیان حوالہ۔ جناب ابراہیم جدو انہوں نے آگے جو سٹیا نا، ایک منجنیک دے ذریعے آپ ڈردے ڈردے سیک تپش تو دور دور جناب ابراہیم علیہ السلام نو جدو وچ سٹیا تے اللہ دا خلیل آگ چ کھڑے ہو کے مسکرا رہے سن۔ مفسرین نے لکھیا کہ انہاں بدبختاں نے سمجھیا کہ شاید ابراہیم دے دماغ تے کوئی اثر ہو گیا ہے، اے آگ چ کھڑا ہو کے اسی جا رہے ہیں۔ حقیقت کی سی، یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم۔ انہاں واسطے آگ سی جناب ابراہیم لئی اللہ پاک نے اپنی رحمت تے کرم تے قدرت دے مظہر نال او آرام اور سکون دا بستری نہیں، ماں دی گود تو ود کے اللہ نے انج جویں جنت دی بہار دا بستر بنا دیتا۔ اللہ اکبر۔ پھر ایک وقت آیا جناب ابراہیم علیہ السلام نے اپنے سارے معاملات قوم علاقہ وقت دے بادشاہ انہاں دے نال اللہ دے دین دی خاطر ازمائشاں تو گزرے، بڑیاں بڑیاں مشکلاں تو گزرے، بڑے بڑے امتحاناں چو گزرے، بڑے بڑے مقابلیاں چو گزرے، ڈگمگائے نہیں۔ جو اللہ حکم کر دے گئے ابراہیم علیہ السلام من دے گئے، اللہ دی توفیق نال عمل کر دے گئے تے اللہ پاک نے رہنمائیاں فرمائیاں، اللہ نے القاء کیتا، رب دا حکم ہویا، رب دی چاہت منشائی ایویں سی جناب ابراہیم علیہ السلام نے اس علاقے نو چھڈیا، کیونکہ ہجرت وچ بڑی برکت ہے، اے بھی ایک فلسفہ ہے، ایک علاقے نو چھڈ کے دوجے علاقے چ جان دا، ہجرت دے وچ برکت ہی برکت ہے، ہووے اللہ دی خاطر، اللہ دے نام دی خاطر، اللہ دی محبت دی خاطر، دین دی خاطر، اپنے دین نو بچان دی خاطر جناب ابراہیم علیہ السلام ہجرت کر کے نکل لگے، اعلان کر دینے، دعا بھی کر دینے، لوکاں نو دس دینے، آندے نے انی ذاہب الی ربی سیہدین۔ اے علاقہ کفر دا، اے علاقہ فتنے دا، میں اس علاقے نو چھڑ کے کسے ہور علاقے چ جا رہے ہاں، رب دے یقیناً حکم نال جا رہے ہاں، اللہ اکبر، اللہ دی اجازت نال جا رہے ہاں، تے اظہار کی کر دینے، آندے نے میں اپنے رب دے توکل تے جا رہے ہاں، علاقے نو چھڑ کے ہور علاقے ول مینوں بڑی امید ہے، رب دے مینوں امیداں نے، رب دی مہربانیاں تے امیداں نے، رب دیاں محبتاں تے امیداں نے، رب دیاں قربتاں تے امیداں نے، رب دیاں سنگتاں تے امیداں نے، رب دے مدد اور نصرت تے مینوں پکا یقین ہے، میرا رب میری ضرور رہنمائی کرے گا، مینوں ضرور رستہ دکھائے گا، میری ضرور مدد فرمائے گا، مینوں ضرور گھر ملے گا، مکان ملے گا، عزت ملے گی، وقار ملے گا، علاقہ ملے گا، شان و شوکت ملے گی، میرا گھر بھی آباد ہوئے گا۔ راہ چ جاندیاں جاندیاں اللہ پاک نے ایسا سبب بنایا کہ سیدہ ہاجرہ علیہ السلام آپ بھی بیوی بنیاں، وڈیری عمر ہے، اللہ اللہ، بال سفید نے، توجہ میری طرف، جناب ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، رب ہب لی من الصالحین، اللہ مینوں نیکوکار بیٹا عطا فرما۔ ٹائم تھوڑا، توجہ میری طرف، ابراہیم علیہ السلام دی دعا وچ دو سبق نے، ایک سبق اے وے کہ جدوں بھی اللہ کولو بیٹا منگو، اولاد منگو، اے کہہ کے کہ اللہ نیک بیٹا دے، صالح بیٹا دے، نیک اولاد دے، صالح اولاد دے، اللہ کولو اولاد نیک منگنی چاہیے۔ اور دوسرا سبق اے وے قربانی کرنے والا
والے مسلمان بھائیو اللہ توفیق دے وے قربانیاں قبول کرے جناب ابراہیم علیہ السلام دا اے عقیدہ نظری ہے کہ بیٹا بیٹی اولاد اللہ تو علاوہ کوئی ہور دے سکدا نہیں دے سکدا اے عقیدہ ہوئے گا تے قربانی قبول ہوئے گی اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام اس مرحلے چو گزرے اللہ نے بیٹا عطا کیتا ہے چھوٹی عمر 2-4 سال دی عمر گھر وچ بچہ جدو دوڑ دے ماپیاں نو بڑا پیارا لگدا ہے اور خصوصاً جدو بڑھاپے دی اولاد ہووے مٹھا میوہ اولاد دا بڑا ہی پیارا ہے بڑا ہی بھلا لگدا ہے بڑا اکھاں چ جچدا ہے نور نظر اللہ اللہ دل دا سکون جناب ابراہیم علیہ السلام بیٹے نو ویندے نے یقیناً چکدے ہون گے سینے نال لاندے ہون گے چومدے ہون گے اکھاں ٹھنڈیاں کردے ہون گے اللہ دی طرفوں ایک ہور آزمائش دا پیغام آ گیا اللہ نے فرمایا میرے ابراہیم نبی جی جی اللہ جی میرے ابراہیم میں چاہنا وا اے جڑا بیٹا میں تینوں بچپن بچہ میں تینوں بڑھاپے چ عطا کیتا ہے بڑا خوبصورت ہے اگے جا کے میں بڑیاں عظمتاں دینیاں نے بڑیاں شاناں دینیاں نے ایدی پیشانی وچوں تینوں کوئی چیز ٹپک دی نظر بھی آندی ہوئے گی کیونکہ ماپے اکھاں نال بھی ویندے نے تے دل دی اکھاں نال بھی ویندے نے اللہ اللہ جی کی حکم فرمایا میرے ابراہیم خلیل آپ نے اس لخت جگر بالکل چھوٹے پیارے بچے نور نظر نو تو انی ماں ہاجرہ اپنی بیوی نو دونوں نو نال لے کے فلا مقام جتے اج مکہ آباد رب دا گھر آباد صفا تے مروہ چ دوڑاں لگ دیاں نے اللہ اللہ قرآن بول دے یاد دہانی کرواندا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اے میرے اللہ میں تیرے حکم نال اپنے اکلوتے اور نور نظر اپنی جگر اور دل و جان بیٹے نو اپنی بیوی نو ایس جنگل بیابان دے اندر اللہ تیرے حکم نہ لے آیا ماں اللہ اللہ شاعر بول دے یہ وادی جو بظاہر ساری دنیا سے نرالی تھی یہی ایک روز دین حق کا مرکز بننے والی تھی یعنی مکہ مکرمہ یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا اسے آباد کر دینے کو ابراہیم آیا تھا یہیں ننھے سے اسماعیل کو لا کر بسانا تھا یہیں اپنی جبینوں سے اللہ کا گھر بسانا تھا اگلی بات بڑی دردناک ہے غور کرنا اینج جنگل بیابان وچ تھوڑا جہا کھان پین دا سامان دے کے جناب ابراہیم علیہ السلام چھڈ کے تے جدوں واپس ترے اللہ اللہ تے جناب ہاجرہ چونکہ چھوٹے بچے
دی ماں سی اج دل نو رگ پیا کہ جنگل بیابان ویران میدان، کوئی انسان ہمدرد غمخوار کوئی نہیں، دور دور تک کوئی چرند پرند نظر نہیں آندا تے سیدہ ہاجرہ نے آواز ماری، اے ابراہیم جی تسی سانو اس جنگل بیابان وچ کدے سپرد کر چلے ہو؟ بعد مفسرین نے لکھے ہے کہ جناب ابراہیم علیہ السلام نے انج التفات بھی نہیں کیتا، پیچھے ویکھن تو بغیر ہی اچھی آواز نل کیا، اے ہاجرہ میں تانوں اللہ عظیم و برتر دے سپرد کر کے چلے آواں۔ اللہ اللہ سیدہ ہاجرہ، اللہ اللہ میں تیری عزت عظمت تو پوری دنیا دی عزت دار عورتاں قربان کر دے ماں، او بھی توکل والیاں سن، بھروسے والیاں سن، ایمان والیاں سن، اللہ والیاں سن۔ انہوں نے اگوں کی فرمایا، عرض کر دیا نے اے ابراہیم جی جس اللہ نے ایڈی وڈی چیخاچ تاڑیاں حفاظتاں فرمائیاں نے، یقیناً اس جنگل بیابان وچ او اللہ سانو بھی ضائع نہیں کرے گا۔ عقیدہ دیکھو عقیدہ، اور ایمان والے بے شک گھبراتے جان لیکن ڈگمگاتے نہیں، انہاں دا عقیدہ ہوندا کہ اللہ دے در تے رہنا ہے، اللہ دے در تے قائم رہنا ہے، رب دے ذکر نال جڑیا رہنا ہے، کچھ بھی ہو جائے جان جانے آفرید سپرد تے ہو سکتی ہے، لیکن اللہ دے در تے اللہ دے نام تو پیچھے ہٹیا جا سکتا۔ اے نبیاں اور صحابہ دا عقیدہ ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہاں صحرا ہی صحرا تھا، اندازہ کرنا جنگل بیابان ہووے، ویران میدان ہووے، پانی نہیں، کوئی بندہ نہیں، کوئی غمخوار نہیں، کچھ نظر نہیں آندا تے رات پھر رات دا اندھیرا۔ سیدہ ہاجرہ اللہ پاک نے حوصلے بھی دیتے، حفاظتاں بھی فرمائیاں۔ شاعر آندا یہاں صحرا ہی صحرا تھا، چٹانیں ہی چٹانیں تھیں، جناب ہاجرہ یا ایک بچہ دو ہی جانیں تھیں۔ اللہ اللہ جناب ہاجرہ یا ایک بچہ دو ہی جانیں تھیں، جدو پانی موک گیا اللہ اللہ تے کھان پین دا سامان بھی ختم ہو گیا، گرمی دی شدت، بھوک دی شدت، پیاس دی تمازت تے بچہ بلک رہا، ماں کولو برداشت نہیں ہوندا، اے صفا مروہ دے 7 چکر اللہ نے اپنی پیاری بندی جناب سیدہ دی دوڑ تے اضطراب، انہاں دی پریشانی تے غم نو یاد کران واسطے، اپنی نیک بندی دی یاد اور عظمت واسطے صفا مروہ دے چکرانو حج تے عمرے دی عبادت دا حصہ بنا دیتا ہے۔ قرآن میں ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ غور کرنا، غور تے حالت کی ہوئی جدو سب کچھ ختم ہو گیا نا، اللہ اکبر۔ ایڑیاں ایڑیاں رگڑتے زمین پر دیکھا اپنے بچے کو، پکارا ہاجرہ نے کانپ کر اللہ سچے کو۔ جدو سب کچھ ختم ہو گیا تے بیٹے لختے جگر دی جان
اسماعیل علیہ السلام بیٹے لختے جگر دی جان لباں تے آ گئی، بڑیاں پریشان نے، کبھی اس سمت جاتی تھی کبھی اس سمت جاتی تھی، خیال آتا تھا بیٹے کا تو فوراً لوٹ آتی تھی، ایڑیاں رگڑتے زمین پر دیکھا اپنے بچے کو، پکارا ہاجرہ نے کانپ کر اللہ سچے کو، پھر برداشت نہ ہویا بھج کے صفا ول گئیاں، پھر واپس بیٹے کو آئیاں، بیٹے نو دیکھیا پھر دل تڑپیا، برداشت نہ ہویا کہ شاید کوئی پانی مل جائے، کوئی قافلہ نظر آ جائے، کوئی بندہ گزردا نظر آ جائے، میں بیٹے واسطے کوئی 2 قطرے پانی لب لواں، بھج کے مرواتے گئیاں، تے جدو پھر واپس آئیاں اللہ دی عنایات دیکھو، قریب آئی تو پر کھولے ہوئے جبریل کو پایا، انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا، جی تھک کر رہ گئی ایک نظارہ نظر آیا، قریب ہی پائے اسماعیل کے ایک فوارہ نظر آیا، جدو اللہ تے توکل ہووے، اللہ تے بھروسہ ہووے، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، اللہ فرماندے نے جدو میرے تے توکل کرو گے، میری مریم نے میرے تے توکل کیتا تے میں غیبی مدد فرمائی تے سکیاں کھجوراں دا تنا بھی ہرا کر دیتا، ترو تازہ کھجوراں بھی دے دیتیاں، سیدہ ہاجرہ نے اللہ نو دلوں پکاریا، عقیدہ درست سی، ایمان پکا سی، یقین پکا سی، بھروسہ صرف اللہ تے سی، اللہ نے جبریل نو دوڑایا، جبریل آئے جناب اسماعیل دے پیر دے کول، انج کسے بھی انداز نال اتے تھوڑا جہا ٹویا یا کوئی طریقہ استعمال کیتا، یا اللہ نے اپنی قدرت دے مظہر نال اسماعیل بیٹے دے ایڑیاں رگڑن دی جگہ وچوں ٹھنڈے تے مٹھے پانی دا چشمہ جاری فرما دیتا۔ اللہ اکبر۔ آخری بات جناب سیدنا اسماعیل علیہ السلام ہی ذبیح اللہ نے، ذبیح اللہ کون نے؟ سیدنا اسماعیل علیہ السلام۔ بہت گھٹ لوگوں کو پتا ہے کہ یہ بھی کوئی فرق تے جڑا پایا جاتا ہے، صرف اور صرف قرآن و سنت دے دلائل نال دین حق دی روشنی چ اسماعیل علیہ السلام ہی ذبیح اللہ نے۔ جدو اسماعیل علیہ السلام نا 12-11 سال دی عمر دے ہوئے، اس عمر چ بچہ نا بڑا پیارا لگتا ہے، ایڈی عمر دا بچہ ہوئے نا پھر اسی شوق نال نا درمیانے جے سائز دا کہ سائیکل لے کے دینے ہیں، وہ بچہ کدے سبزی لے کے آ رہا ہے، کدے دودھ لے کے آ رہا ہے، کدے کوئی کم کردا ہے، کدے کوئی کم، ایڈا کوئی بچہ گھر دے وچ نا وہ دی ایکٹیویٹیز دیکھ کے نا ماں باپ بڑے خوش ہوندے۔ یہ عمر بڑی پیاری ہے، پیار والی، محبت والی، اللہ اللہ۔ اچانک نا اللہ دی طرفوں پھر ایک اور امتحان دا پیغام آ گیا، جی رب جلیل جی کی حکم ہے۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم، جی جی رب جلیل جی حکم فرماؤ۔ اللہ نے خواب دے ذریعے ایک منظر دکھایا، اللہ ایک ماحول دکھایا، ایک سین دکھایا، قرآن ترجمہ نہیں کردا۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني
اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم میں چاہنا وا کہ تیرے ہاتھ وچ چھری ہووے، تیرے بیٹے دی گردن ہووے، تو ذبح کردہ ہوویں۔ فلسفہ خواب دا کی ہے؟ ذبح کردہ ہوویں، اذبحو کا ذبح کردہ ہوویں، ذبح کر دیویں یا دتا نہیں، ذبح کردہ ہوویں، بس ایتھے سٹاپ ہو گیا۔ ایک گہرائی نو سمجھن والی بات ہے۔ اللہ نو مطلوب ہی اینا سی، اللہ دی مرضی اینی سی، اللہ دی منشا ہی اینی سی۔ ابراہیم السلام 3 دفعہ خواب دیکھیا تے اپنے بیٹے نے مشورہ کیتا، اے میرے بیٹے میں خواب چ انج ویکھے تے تیرا کی خیال ہے 12 سال دی عمر دا بیٹا اسماعیل ہاجرہ علیہ السلام دی گود وچ پلن والا ابراہیم جد الانبیاء دا تربیت یافتہ بیٹا 12 سال دی عمر چ ہی اے پیاری تے علمی بات کر سکتا ہے کہ اے ابا جی جو تسی دیکھیا ہے او یقیناً اللہ دا حکم ہے، جویں تسی دیکھیا تسی اوویں کرو، انشاءاللہ من الصابرین۔ اللہ نے چاہیا، تیڑ نہیں ماری، تکبر نہیں کیتا، میں بڑا بہادر ہاں، میں یہ ہاں نا، فرمایا انشاءاللہ۔ مرحلہ تے بڑا مشکل ہے، باپ دا بیٹے دی گردن تے چھری چلانا بڑا مشکل ہے، بیٹے دا ذبح ہونا بڑا مشکل ہے، پر ابا جی تسی خواب دیکھے ہے، انشاءاللہ جے میرے اللہ نے چاہیا تے میں صبر والیاں چو ہوواں گا۔ یہ بھی نہیں کیا میں کلا صبر والا ہوواں کہ میں اپنے بڑے باپ دادا انبیاء جنہیں پہلے نیک لوگ صبر کر دے گزر گئے نے، میں بھی انشاءاللہ انہاں دی طرح صبر کراں گا۔ ابراہیم علیہ السلام نے گھر کے اپنی بیوی ہاجرہ نو ذرا بچے نو تیار کرو میں کتے لے کے جانا ہے۔ ایک روایت یہ بھی ہے، مفسرین نے کہیں لکھا تے آندے نے زلفیں اس دے کنگی پھیرو، ماں نو کیا کہ میں بیٹے نو کتے لے کے جانا ہے ذرا تے سارا واقعہ دساں گا تے ماں کو برداشت نہیں ہو، طریقے نال سمجھا دیاں گا تے اسی طرح کسی دوست نو ملن چلے ہیں۔ زلفیں اس دے کنگی پھیرو تے سرما ڈالو اکھیں، فرزندہ تھی کون چنگیرا ہاتھ نہ آمن لکھی۔ فاروق صاحب اولاد دے پتراں دے دکھ بڑے، اولاد دے دکھ ماپے ہی جان دے نے۔ جدو لے کے گئے نا منا دے مقام بل جا رہے سن تو پچھوں شیطان نا بابا بن کے چولا پا کے آ گیا، من کے کھڑکے کھڑکاندہ نا آندہ ہاجرہ لوڑا خدا دے تینوں پتہ ہے اور تیرے پیارے بیٹے لختے جگر اسماعیل نو ابراہیم کتھے لے کے جا رہے ہیں؟ اے وہ باپ نے جتھے مرضی جا رہے ہوئے، اے نہیں پھر بھی اچھے تینوں نہیں پتا تو میں دسنا، اے او نا ابراہیم دا اج ارادہ ہی کہ انہیں اپنے ہاتھ نال بیٹے نو ذبح کر دینا ہے۔ وہ بھی سیانیاں سن، عورتوں نو خاص کر سیانہ ہونا چاہیے۔ ایک بندہ عقیدہ صحیح بناوے نا تو ایک گھر نو فائدہ ہوتا ہے، ایک عورت دا عقیدہ صحیح ہو جاوے تو 7 نسلوں نو فائدہ ہوتا ہے۔ ساری معزز ماما بہنوں نو اللہ صحیح قرآن و سنت والا عقیدہ تے دین تے عمل کرنے والا جذبہ نصیب فرمائے۔ سیدہ حاجرہ نے فرمایا تے کوئی گل نہیں، وہ آپ تے پھر ایویں نہیں کردے ہون گے نا۔ شیطان آکھن لگا او دے رب نے کیا ہی تے ایو جے ذاتاں نو اللہ منی دا جڑا پتر ذبح کروا دے لوڑا خدا دا۔ تے سیدہ حاجرہ بھی
سیدہ حاجرہ ہی سن. انہوں نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم. اے شیطانہ مردودہ لعینہ سن لے, ایک بیٹے دی جگہ جے کر اومن لکھ ہزاراں, میں او بھی حکم الہی اتوں ایک ایک کر کے واراں. جے اللہ نے کیا نا تو پھر ایک بیٹا کیے میں ہزاراں قربان کر دیا. ماں دا جذبہ, شیطان دے بڑے چکر چلائے, ذلیل و خار ہویا. او موقع آیا ابراہیم علیہ السلام نے نا بیٹے نو لٹایا. بعد مفسرین نے لکھیا ہے اے گل بڑی دھیان نال سننا لی. علامہ اقبال نے فرمایا نا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی, کس نے سکھائے تھے اسماعیل کو آداب فرزندی. مفسرین نے لکھا کہ جدو ذبح کرنے کا ٹائم آیا نا بیٹا اسماعیل آپ آندا ہے, آندا ابو جی تسی نا مینو ذرا میرے ہاتھوں ذرا قابو کر کے نا بن دیو تاکہ میں تڑپاں نہ, تے جے تڑپاں گا تے تہاڈے کولوں برداشت نہیں ہونا. اللہ اکبر. اور بعد مفسرین نے بھی لکھا ہے اسلما دی پیشانی دے بل تفسیر بھی وضاحت کر دی ہے. کہنے لگے ابا جی تسی مینوں نا مودڑے منہ لٹاؤ تاکہ جو تسی چھری چلا رہے ہو نا تے تہاڈیاں نظراں تے میریاں نظراں ملن نہ, جے مل گئیاں تے پدری محبت دا پدری محبت دا لحاظ تے تقاضا اے وے کہ ہو سکتا ہے تسی مینوں ذبح نہ کر سکو, اللہ دے حکم دی تعمیل نہ ہوئے. اللہ اکبر. جناب ابراہیم علیہ السلام انج چھری چلاندے نے, وال بھی نہیں کٹ دی کیونکہ رب نو منظور نہیں سی, رب دی منشا نہیں سی. اے اینا عمل جذبہ اے سین دکھانا رب نو مطلوب اور مخصوص ہی, ذبح کروا دینا مقصود نہیں سی. قرآن بول دے باتیں عن سننا فلما اسلم وتلہ للجبین. دونوں باپ بیٹا جدو تابع دار ہو گئے عمل کر کے دکھا دیتا. اللہ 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 پاک نے فوراً اے الفاظ دا تقاضا جو مینوں تفسیر سمجھ دل چ خیال چ آئی ہے, اللہ نے کسے فرشتے نو نہیں بھیجیا, حالانکہ اللہ وسائل تے بھی قادر نے. اللہ طریقہ کار نو چھڈ کے اپنی قدرت دے مظہر نال اے اللہ آسمان دی بلندی تے عرش تو اللہ نے ڈائریکٹ فرمایا ایا ابراہیم. یہ تفسیر نے کہ میرے خیال چ آ رہی سی, کیونکہ بندہ ایک اچمبا جہا کام کر رہا ہوئے نا بڑا عجب, تے بندہ کو بھجیا آندا انہوں دوروں کہندا ہے. مثال دے طور تے مولانا دا نام ہے سلیمان صاحب, وہ بندہ دوروں یہ نیڑے نہیں بھجیا پچھوں ہی ہوندا, مطلب ہے میں انہوں روکا انہاں نوں, وہ کہندا سلیمان صاحب سلیمان صاحب سلیمان. لام اللہ فطرتی طور تے نا بندہ جڑا بھی کام کردا ہوئے گا نا اچانک ایک بڑی عجب انداز آواز دے کے بندہ انجے ضرور ویکھے گا. تے ابراہیم علیہ السلام نو نا چند لمحے اللہ نے دھیان لانا سی تے نال اگلی گل فرمایا قد صدقت الرؤیا, اے میرے ابراہیم تو خواب سچ کر دکھایا ہے. ابراہیم علیہ السلام دے دل دماغ وچوں خیال مچ لیا تے اگلا مرحلہ آیا. اللہ نے فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. اللہ نے ذبح عظیم دا فدیہ عطا کیتا. ابراہیم علیہ ایک روایت وچ آندا ابراہیم علیہ السلام نے اپنی اکھاں تے پٹی بن لئی تاکہ میں پتر نو ویکھاں نا تے عمل ہو جاوے, رب دے حکم دی تعمیل ہو جاوے. فرشتہ آیا
انہیں انج بیٹے دی گردن کھسکا دیتی تے جنت دا پریا دمبا او دی گردن تھلے رکھ دیتی. پہلے چھری کٹ دی نہیں سی, اچانک چھری چلی تے گردن کٹ گئی. جناب ابراہیم علیہ السلام نے پٹی لا کے ویکھیا, بیٹا بچیا ہویا, قربانی ہو گئی ہے. کنا پیار ہے اللہ نو ابراہیم علیہ السلام نال, انہاں دی آل نال, خاندان نال, سب نال. اللہ اکبر. تے منظر کی سی, باپ دا بیٹے نو ذبح کرنا تصور ہو سکتا ہے؟ اسی نقص والا جانور ہوئے نا, وہ آنے جی میں آپ پالیا ہے, او جی او ٹھیک ہے جی, وہ ایک مولوی صاحب نے ہمیں آکھا چھاڑ پا اور کسی کو چل رہے ہیں. کیوں بھی اور کسی کو چل رہے ہیں؟ اے باپ نے بیٹا رب دی راج قربان کیتے, بدلے قربانی ہے, تو لہذا بے عیب ہووے, بے نقص ہووے, خوبصورت ہووے, تے دل نو لباندی ہووے. تسی بکرا چھترا گائے بچہ قربانی کرو تے تواڈے دل نو کھچ پوے, محسوس ہووے. اتنا خوبصورت جانور. اللہ اکبر. زمین سہمی پڑی تھی, آسمان ساکن تھا بے چارہ, نہ اس سے پیشتر دیکھا تھا کسی نے یہ جرت کا نظارہ. پدر تھا مطمئن اور بیٹے کے چہرے پر بحالی تھی. چھری حلقوم میں اسماعیل کے چلنے ہی والی تھی. اللہ اکبر. اللہ پاک نے عظمت دیتی, شان دیتی, مقام دیتا, مرتبہ دیتا. اللہ نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. ایک قربانیاں اے میرے ابراہیم, قربانیاں دا ثمر اور بدلہ ہے کہ قیامت تک امت مصطفیٰ اپنے حج دے عمل, عمرے دے عمل, عید دے عمل, اذان تو بعد نماز دے اندر تک اللہم صلی علی محمد و علی آل محمد, ایویں اللہم بارک علی, دونوں جگہ تے علی ابراہیم دا تذکرہ کرتے تے تانوں یاد کردے رہن گے. اے میں تانوں قیامت تک عظمت عطا کر چھڈی ہے. سلام علی ابراہیم. اللہ عقیدہ صحیح نصیب فرمائے, قربانیاں دا موقع نصیب فرمائے, اور قبولیت دی شان و شوکت عطا فرمائے.